اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد مولا تیری ذات عالی نرالی اللہ تیری ذات عالی نرالی مولا تیری ذات عالی نرالی تو ہے کل جہانا دا وارث و والی تو ہے کل جہانا دا وارث و والی نبی سارے تیرے ہی درد سوالی نبی سارے تیرے ہی درد سوالی تیرے ذمے اونا دی ہے رکھوالی تو دواں جہانا تو دواں جہانا دا خالق صداویں اے سارا نظامی تو کلا چلاویں اے سارا نظامی تو کلا چلاویں مولا تیری ذات عالی نرالی کسے دا دخل وچ رتی بھی کوئی نہیں کسے دی بائی والی پتی بھی کوئی نہیں پتہ نہیں کدوں دی تو دنیا بنائی پتہ نہیں کدوں دی تو دنیا بنائی کدوں تو اے مخلوق کھاندی ہے آئی کدوں تو اے مخلوق کھاندی ہے آئی لکھاں گی جمے تے لکھاں گی موئے خزانے تیرے مولا خالی نہ ہوئے لکھاں گی جمے تے لکھاں گی موئے خزانے تیرے مولا خالی نہ ہوئے حجے سلسلہ حجے سلسلہ جاری ہے جمن مرن دا سوادا گیا نا خدائی کرن دا سوادا گیا نا خدائی کرن دا مولا تیری ذات عالی نرالی عرب تے خرب کیتے انسان پیدا عرب تے خرب کیتے انسان پیدا لکھاں ہی قسماں دے حیوان پیدا اے بھگیاڑ شیر چیتے ہزاراں درندے چرندے بہت بے شمارا اے پنچھی پرندے نے ڈاراں دی ڈاراں اے پنچھی پرندے نے ڈاراں دی ڈاراں توتے تے چڑیاں قطاراں قطاراں اے توتے تے چڑیاں قطاراں قطاراں ارباں دی تعداد جنہ دی آئی ارباں دی تعداد جنہ دی آئی پتہ نہیں کسے نو حسابی نکائی پتہ نہیں کسے نو حسابی نکائی تو ایک جگہ تے تو ایک جگہ تے روزی پچائی تو ایک جگہ تے ہے روزی پچائی اے تینوں ہی سجدی ہے تیری خدائی اے تینوں ہی سجدی ہے تیری خدائی مولا تیری ذات عالی نرالی
پتہ نہیں تو خود بیٹھائیں کھلوتا، پتہ نہیں تو خود بیٹھائیں کھلوتا، نہ بیوی نہ بچے نہ دوتا نہ پوتا، نہ ماں باپ تیرا نہ انگ ساک کوئی، پھراوی نہ تیرا اللہ پاک کوئی، پھراوی نہ تیرا اللہ پاک کوئی، تو بے مثل ہے تیری مثالی نی کوئی، کلا کوٹھا اہلو عیالی کوئی نہیں، تینوں پوچھنے نو ہے، تینوں پوچھنے نو ہے، جے کردار ہے میرا کیویں کلیا لگدا اللہ دل تیرا، مولا تیری ذات عالی نرالی، تو ہے کل جہانا دا وارث و والی۔ حمد و ثنا دی تمام مبارک کلمات اس اللہ وحدہ لا شریک دی اکیلی تنہا ذات اعلیٰ و بالا واسطے جو ساری کائنات دے انتظام چلا رہا ہے۔ درود و سلام پیغمبر کائنات، امام کائنات، امام المتقین، امام المرسلین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اعلیٰ و بالا واسطے، بخشش و مغفرت دیاں دعاواں صحابہ کرام واسطے، تابعین واسطے، تبع تابعین واسطے، اور خصوص بالخصوص دعا کرو ساڑھے جو کسی دی والد والدہ ایک یا دو میں اگر اس دنیا فانی تو رخصت کر گئے نے، میرا اللہ ساڑھے ماں باپ دی کامل بخشش و مغفرت فرمائے۔ حضرات محترم، روئے زمین دے اٹھے اللہ رب العالمین نے انساناں نو پیدا فرمایا، اپنا نائب بنایا۔ انسان دنیا تے زندگی گزار دیاں ضروریات ہوندیاں نے بندیاں دیاں، انساناں دیاں، جانوراں دیاں۔ جدوں انسان بیمار ہوئے، پریشان ہوئے، مشکل حالات دے اندر ہوئے، اللہ رب العالمین نے ہر چیز دا کوئی نہ کوئی حل رکھے ہے۔ اسی طرح ہی خالق حقیقی نے انساناں نو پیدا فرمایا۔ انساناں دے اندر طرح طرح دیاں پریشانیاں ہوندیاں نے، مشکلات ہوندیاں نے، اچے نیویں ویڑے ہوندے جاندے رہندے نے۔ انہاں دی نجات واسطے، انہاں پریشانیاں تو، بیماریاں تو، مشکلات تو نجات حاصل کرن واسطے اللہ رب العالمین نے دعا دا حل پیدا فرمایا کہ جدوں بندہ پریشان ہوئے اللہ دی بارگاہ دے اندر دعا کرے، اللہ رب العالمین اس دعا نو قبول فرماؤندے۔ اج بندہ پریشان ہے، مشکل حالات دے اندر ہے، آنٹیاں گوانڈیاں کے رونے روئی جاندہ ہے، عزیز رشتہ داراں کے روئی جاندہ ہے، ماڑا بندہ تگڑے اگے جا کے رو لیندہ ہے، مگر حقیقت دے اندر پریشانیاں نو دور کرن والی ذات صرف میرے اللہ دی۔ دنیا دے اتے کوئی کسے دی پریشانی دور نہیں کر سکتا، بلکہ ودا سکتا ہے، کٹا نہیں سکتا۔ اگر کوئی بندہ قرضدار ہے، کسے تگڑے بندے کول جاندا ہے کہ یار میں فلانے بندے دا قرض دینا ہے، چل تو مینوں دے دے تے میں انہوں دے دیاں، بعد دے وچ انہوں دینے او پریشانی بن جائے۔ حقیقی پریشانیاں دا حل صرف رب العالمین دی ذات کو ہے۔ اسی اللہ رب العالمین دی ذات نو بھلا دیتا، رب دے درد سوالی نہیں، درد سوالی بن گئے ہیں، ایک در تے جانا اسی گوارا نہیں سمجھ دے۔ حضرات محترم، دعا کرواؤ، نیک بندیاں کرو، اپنے والدین کرو، اپنے عزیز و اقارب کرو، اپنے پہنا پراواں کرو، اور نبی کائنات علیہ السلام نے فرمایا
ایک مسلمان جدو دوسرے مسلمان دی عدم موجودگی دے اندر دعا کردا ہے اللہ رب العالمین او دی دعا نو قبول فرما لیندے۔ ایک بندہ موجود نہیں، ایک بندہ حج کرن گیا، انہیں دوران حج عمرہ دعا کیتی، اللہ پاکستان دے اندر میرا ویر بیٹھا ہے، عزیز رشتہ دار بیٹھا ہے، اللہ او آ ضرورت ہے، آ معاملات نے اللہ آسانی فرما دے، میرا اللہ او دے تے رحمت فرما دے دے۔ مگر اج معاملات الٹ ہو گئے، اج ساڈے معاملات کی نہیں، اسی دعا تے دینا ہم کنار، دعا تے دینا بڑی دور دی گل ہے۔ سانو کو کہے نا یار میں فیکٹری پائی ہے، میں نواں کام شروع کیتا ہے تے میرے لیے دعا کری، تے اسی پرا ہو کے کی کہنے اللہ فیکٹری لیے دعا کری تے دا بیڑا غرق ہو جائے نے تے رام کمایا، اے دا پتہ نہیں کتھوں مال لے کے آیا۔ او معاملہ ہوتا اللہ دے نال ہے، جیڑا تیرے ذمہ کام میں تو دعا کر رب جانے انہیں حرام کمایا حلال کر، تو ٹھیکیدار۔ میرے بھائی ساڈے معاشرے دے اندر تباہ کاری پریشانیاں دا حل کیوں نہیں نکل رہا؟ کیوں پریشانیاں؟ بل آ گئے، چینی مہنگی ہوگی، دال مہنگی ہوگی، فلانی شے مہنگائی آ گئی، یوری، اے وجہ کی ہے؟ قصوروار کون ہے؟ وقت دے حکمران۔ قصوروار کون ہے؟ پنجاب دا وزیر اعلیٰ، فلانا بندہ فلانا بندہ۔ او کدی اللہ دے بندیا تو انہاں دے کولوں پریشانیاں لبدا ہے، کدی رب دی بارگاہ چ تے آ، کدی او دے کول آ جڑا ساری کائنات دیاں پریشانیاں دور فرماون والا۔ حضرات جی وقار اج اپنیاں عبادات اپنے معاملات نو اللہ دی بارگاہ دے اندر پیش کریے، اللہ دے کولوں منگیے، او دے در دے سوالی بنیے جدے در دی ساری کائنات سوالی۔ آؤ ذرا غور کرو اللہ دا قرآن، اللہ رب العالمین نے فرمایا، آؤ ذرا غور کر دے جانا، اج ہر بندہ گلا کردہ ہے، شکوا کردہ ہے کہ فلانا بندہ میرے قریب ہے، میں فلانے بندے دے کلو منگ لواں، فلان جناب بزرگ میرے قریب نے، میں فلان دے کلو منگ لواں۔ مگر میرے ابیرا ذرا ایک بات ذہن نشین کر لے، اللہ تو زیادہ بندے دے قریب نہ کوئی ہے تے نہ کوئی ہو سکتا ہے۔ اللہ تو قریب اپنے بندے دے کول کوئی نہیں، اللہ دا قرآن گوائے۔ اللہ رب العالمین نے قرآن پاک دے اندر ارشاد فرمایا، فرمایا وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ۔ اللہ رب العالمین نے فرمایا، اے میرے پاک پیغمبر علیہ السلام جی، اے میرے نبی جی، اے وضحا دے چہرے والے آ، واللیل دیاں زلفاں والے آ، سونیا محبوبہ، اے جڑے میرے لاچار بندے نے، اے جڑے میرے بیمار بندے نے، اے جڑے میرے قرضدار بندے نے، اے جڑے میرے پریشان حال بندے نے، اے جڑے بیماریاں دے اندر گھیرے ہوئے نے، اے جڑے قرضے دے اندر ڈوبے ہوئے نے، انہاں ساریاں نوں دس دیو۔ اللہ جی کی دس دیاں؟ فرمایا وَإِذَا سَأَلَكَ، اے جڑے سوال کرن والے نے، اے جڑے راتاں نوں اٹھ اٹھ کے سوال کرن والے نے، اے جڑے تہجداں پڑھن والے نے، اے جڑے فجر دیاں نمازاں پڑھن والے نے، اے جڑی ظہر دی نماز پڑھن والے نے، آؤ میرے او ویرو ذرا غور کر دے جانا۔ اللہ رب العالمین نے فرمایا وَإِذَا سَأَلَكَ، اے جڑے میرے کولو سوال کرن والے نے، اے جڑے بیماری دا سوال کرن والے نے، اے جڑے رزق دیاں فروانیاں دا سوال کرن والے نے، انہاں بندیاں نو اللہ جی کی دسیے، اللہ جی انہاں نو کیڑے دربار دے اندر بھیجیے۔ اللہ رب العالمین نے کسے نبی دا
دا نام نہیں لیا، اللہ نے آدم نبی دا نام نہیں لیا، سارے نبیاں تو بعد دی اندر آن والے میرے امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے میرے نبی تو پہلے کتے عیسیٰ روح اللہ آئے، کتے موسیٰ کلیم اللہ آئے، کتے ابراہیم خلیل آئے، کتے جناب والا یوسف علیہ السلام آئے نے، کتے یعقوب علیہ السلام آئے نے، میرے نبی تو پہلے کتے نوح علیہ السلام آئے نے، کتے لوط علیہ السلام آئے نے، کتے آدم نبی آئے نے۔ اللہ رب العالمین نے فرمایا وَإِذَا سَأَلَكَ، اے جڑے تیرے کولو سوال کرنے والے نے، اللہ رب العالمین نے کسے نبی دا ایڈریس نہیں دیتا، اللہ نے کسے مزار دا ایڈریس نہیں دیتا، اللہ نے کسے قبر دا ایڈریس نہیں دیتا، اللہ نے کسی انسان دا ایڈریس نہیں دیتا، بلکہ رب العالمین نے فرمایا اللہ دے نبی نے عرض کی سونیا ربا اے جڑے بیماریاں دا سوال کرنے والے نے، اے جڑے روزگاری دا سوال کرنے والے نے، اللہ جڑے بے اولادی دا سوال کرنے والے نے، اللہ سونیا انہاں نو کتھے بھیجیے، اللہ سونیا انہاں نو ایڈریس کی دئیے۔ آؤ ذرا میرے اللہ رب العالمین نے جڑا ایڈریس سمجھایا ہے نا، اس ایڈریس تے جا کے جدوں دعا کرے گا، اس پتے تے جا کے جدوں دعا کرے گا، میرا اللہ دعاواں قبول فرما لے گا۔ اللہ رب العالمین نے فرمایا وَإِذَا سَأَلَكَ، اے جڑے میرے سوالی نے، اے جڑے بھی سوالی نے، اگر کوئی بریلوی ہے انہوں بھی دسونا، اگر کوئی دیوبندی ہے انہوں بھی دسونا، اگر کوئی وہابی ہے انہوں بھی دسونا، اگر کوئی شیعہ ہے انہوں بھی دسونا، اللہ جی کی دسنا ہے۔ فرمایا وَإِذَا سَأَلَكَ عِبَادِي وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ۔ اللہ رب العالمین نے فرمایا اے بندہ اپنے گھروں اٹھ کے نہ جائے، اللہ جی تیرے کولو سوال کریے، اللہ جی توانوں ملنا کتھے آ، اللہ جی تواڈا دربار کیڑا ہے، اللہ جھنگ روڑ تے آئیے، اللہ سدھو پورے آئیے، اللہ علامہ بہاد آئیے، اللہ جی توانوں ملن واسطے ناظمہ بہاد آئیے، اللہ جی توانوں ملن واسطے پاک پتن آئیے، اللہ جی توانوں ملن واسطے گولڑا شریف آئیے، اللہ جی توانوں ملن واسطے لاہور آئیے، اللہ جی توانوں ملن واسطے کراچی آئیے۔ نا میرے رب میرے رب العالمین نے فرمایا او تیرے بندیا وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ، او میرے بندیا میرے کولوں دی لوڑ کوئی نہیں، میں رب تے ہر ویلے تیری شارگ تو قریب ہاں، میں رب تیرے قریب ہاں، میں رب تیرے قریب ہاں، تو مینوں یاد کرے گا میں رب تینوں عطا کر دیاں گا۔ آؤ مسلمانوں ذرا منگنا کیویں آنا، اج تو کہنا ہے فلانے نو رب دیندا ہے، مینوں دیندا، مینوں دیندا، مینوں نہیں دیندا، تے ساڈا تے یقین ہے اسی اس رب نو رب ہی نہیں مندے جیڑا رب ونڈا کرے انہوں دے تے انہوں نہ دے، اللہ دی بارگاہ سارے ایک ہو جائے۔ ہاں عبادت گزار جڑا بندہ ہے وہ رب نو بڑا پیارا لگدا ہے، مگر میرا اللہ دین واسطے ہر ایک نو دیندا ہے، تو منگن والا تے بن، تو منگن والا تے بن۔ آؤ ذرا غور کرنا اللہ دے قرآن دا دوسرا مقام۔ آؤ مسلمانوں جڑا بندہ کہندا ہے میری دعا قبول نہیں ہوندی، دعا انج منگیا کر جویں آمینہ دے لال محمد رسول اللہ نے دسی۔ اللہ دا قرآن اللہ رب العالمین نے فرمایا وقال ربکم ادعونی استجب لکم ان الذین یستکبرون عن عبادتی سیدخلون جہنم داخلین۔ آؤ مسلمانوں ذرا غور کر دے جانا، اللہ رب العالمین نے فرمایا وقال
ربکم ادعونی، اور کہا تمہارے رب نے ربکم ادعونی استجب لکم، مجھ سے دعا کرو میں رب تمہاری دعا کو قبول کرتا ہوں۔ بلا شبہ وہ لوگ جو عبادت سے تکبر کرتے ہیں ان قریب وہ ذلیل ہو کر رہ جائیں گے۔ تو کہنا ہے فلانے دی رب سندا ہے، ٹمکانے دی رب سندا ہے، تو کہنا ہے فلانے دی رب سندا ہے میری نہیں سندا، تو کہنا ہے فلان دی رب سندا ہے میری نہیں سندا۔ اللہ رب العالمین نے فرمایا استجب لکم، استجب لکم، میں بندیاں دیاں دعاواں نو سندا وا۔ میرے اللہ نے فرمایا استجب لکم، بیماراں دیاں سنن والا میں اللہ، استجب لکم، مریضاں دیاں سنن والا میں اللہ، استجب لکم، ہاسپٹلاں دے اندر دعاواں نو سنن والا اللہ، استجب لکم، گھر دی چار دیواری دے اندر بیٹھ کے سنن والا اللہ، استجب لکم، امیر بندے دیاں سنن والا اللہ، استجب لکم، غریب بندے دیاں سنن والا اللہ، استجب لکم، ماں دیاں سنن والا اللہ، استجب لکم، باپ دیاں سنن والا اللہ، استجب لکم، وہابیاں دیاں سنن والا اللہ، استجب لکم، بریلویاں دیاں سنن والا اللہ، استجب لکم، دیوبندیاں دیاں سنن والا اللہ، استجب لکم، علی حجویری دیاں سنن والا اللہ، استجب لکم، شیخ عبدالقادر جیلانی دیاں سنن والا اللہ، استجب لکم، حضرت علی دیاں سنن والا اللہ، استجب لکم، امام حسین دیاں سنن والا اللہ، استجب لکم، امام حسن دیاں سنن والا اللہ، استجب لکم، سیدہ فاطمہ دیاں سنن والا اللہ، استجب لکم، عثمان غنی دیاں سنن والا اللہ، استجب لکم، عمر فاروق دیاں سنن والا اللہ، استجب لکم، ابو بکر صدیق دیاں سنن والا اللہ، استجب لکم، عیسیٰ روح اللہ دیاں سنن والا اللہ، استجب لکم، موسیٰ کلیم اللہ دیاں سنن والا اللہ، استجب لکم، ابراہیم خلیل دیاں سنن والا اللہ، استجب لکم، مریم علیہ السلام دیاں سنن والا اللہ، استجب لکم، سیدہ یاسیہ دیاں سنن والا اللہ، استجب لکم، نوح علیہ السلام دیاں سنن والا اللہ، استجب لکم، مچھلی دے پیٹ دے اندر یونس علیہ السلام دیاں سنن والا اللہ، استجب لکم، آدم علیہ السلام دیاں سنن والا اللہ، استجب لکم، آمنہ دے لال دیاں سنن والا۔ اللہ دی قسمیں سارے دیاں رب سندا ہے۔ رب دے در تے آؤ تے صحیح اپنا ایمان رب دے اگے پیش تے کر، کدی اللہ کولو منگن والا تا بن، تم اونوں لے جا اونوں لے جا، اے فیصلے دنیا دے نے، اے بندہ دنیا دے نے۔ رب نو ہر وہ بندہ پیارا لگدا ہے جیڑا رب دے در دا منگتا بن جائے۔ اللہ نے کوئی ونڈ نہیں رکھی، اے ونڈا تیریاں تے میریاں نے، انہاں ونڈاں نو ختم کر دیو، توحید تے آ جاؤ، اللہ دے منگتے بن جاؤ۔ میں منگتی فلانا دی، میں منگتا فلانا دا، او کدی او تو اونوں پوچھیا سی نا تو منگتا بنیا پھردا، او بھی منگتا میرے رب دا، ساری کائنات منگتی میرے رب دی۔ اللہ دے قرآن دا تیسرا مقام، آؤ مسلمانوں ذرا غور کر دے جانا، اللہ دے قرآن دا تیسرا مقام، اللہ رب العالمین نے فرمایا امن یجیب المضطر اذا دعاہ ویکشف السوء ویجعل لکم خلفاء الارض اِلٰہٌ مع اللہ اِلٰہٌ مع اللہ قلیلا ما تذکرون۔ اللہ رب العالمین نے فرمایا کون ہے جو بے بس کی دعا کو سنتا ہے، کون ہے جڑا بے بساں دیاں دعاواں نو سندا ہے، کون ہے جڑا نبیاں دیاں دعاواں نو سنن والا، کون ہے جڑا ولیاں دیاں دعاواں نو سنن والا، کون ہے جڑا امام اعظم امام کائنات محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دیاں دعاواں نو سندا ہے۔ اللہ رب العالمین نے فرمایا امن یجیب المضطر اذا دعاہ ویکشف السوء ویجعل لکم خلفاء الارض اِلٰہٌ مع اللہ اِلٰہٌ مع اللہ۔
اللہ فرماتے نے کون ہے جڑا بے بس کی دعا کو سنتا ہے اور اس کے دکھ کو دور کر دیتا ہے اور تم کو زمین کا جانشین بناتا ہے؟ کیا اللہ کے سوا کوئی اور معبود ہے؟ الہ مع اللہ، کیوں دنیا دارا تو داتا بنا لے، کیوں دنیا دارا تو غریب نواز بنا لے، کیوں در در تے جہاں کے دعاواں کر دیں؟ الہ مع اللہ، اللہ فرماتے نے بیماراں نو شفا دین والا میں، اللہ فرماتے نے الہ مع اللہ، او مریضہ میرے کولے آ جا، الہ مع اللہ، او مریضہ میری بارگاہ دے اندر آ جا، الہ مع اللہ، او اولادہ لہن والے میری بارگاہ دے اندر آ جا، الہ مع اللہ، او دولتا لہن والے میرے کول آ جا، الہ مع اللہ، اولادہ لہن والے میرے کول آ جا، الہ مع اللہ، او لنگڑیا میرے کول آ جا، الہ مع اللہ، او دولیا میرے کول آ جا، جڑا جڑا میرے کول آئے گا میں رب نو عطا فرما دیا گا۔ اللہ دی بارگاہ چ الہ مع اللہ، کدی اس گل تے غور کیتا ہے تیریاں دعاواں قبول کیوں نہیں ہوندیاں؟ تو جو مرضی کری جائے، تیرا دل کرے تو کسے نو غریب نواز بنا دے، رب دی صفات نو جدے چ مرضی پا دے، تیری ناراضگی رب نال ہووے تے رب دی تو نہ شکری کرے نہ فرمانی کرے تے اللہ تیرے نال ناراض نہ ہووے۔ کیسا عجیب انسان، ساری کائنات نو بڑھاؤن والا اللہ تے پھر تو رب تے اعتراض کرے کی جی اللہ سندا نہیں؟ او تو رب دے مقابلے چ کوئی لے کے تے آ، کوئی رب جیسا سکھا تے صحیح، جنوں نہ اونگ ہوندی نہ نیند ہوندی نہ اکھ وٹیندی، جڑا ہر ویلے جاگدا ہی جاگدا۔ اے دنیا دار، اے جڑے دنیا والے نے، اللہ نے قرآن چ فرمایا ہے دعا قبول ہون دی اللہ رب العالمین نے ایک دائرہ قائم فرمایا ہے، اس دائرے چا میں رب تینوں عطا کراں گا۔ وہ دائرہ کی ہے کہ رب تو علاوہ دعا منگنی کسے کولوں کروا دعا۔ وابی گستاخ نے میں الاعلانیہ جمعہ بھی پڑھا چکے ہیں کہ جیڑا اللہ دے ولیاں دا منکر ہے، رب کبریاء دی قسم، اور رب دے قرآن دا دشمن، اور رب دا منکر ہے جیڑا اللہ دے ولیاں دا منکر ہے، مگر ولی بھی دعا کر دینے اللہ دی بارگاہ چ۔ ہاں جی تے جیڑا بندہ توحید پرست ہوئے، دو نفل پڑھن تو بعد دعا مانگ، تو یقین کر تیرے ہاتھ بعد چ تھلے آؤں گے، اللہ تیریاں پہلے پوریاں پا دے گا۔ آؤ ذرا غور کرنا، پھر رب جدوں دیندا ہے نا جی، اللہ دی ذات جدوں عطا کر دیے، پھر بندے دے ذہن و گمان چ بھی نہیں ہوندا کہ مینوں مل کتھوں رہا ہے تے مینوں دے کون رہا تے دے کیویں رہا۔ صرف کرنا کی ہے کہ توحید پرست بن جانا ہے، رب دے در دے منگتے بن جانا ہے۔ حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی علیہ السلام دے صحابی نے، اور او صحابی نے جنہاں نے بچپن میں نبی پاک علیہ السلام دی گودی چ کھیلے، نبی پاک دے غلام نے۔ نبی پاک بچپن دے اندر آپ فرماؤندے کہ میں اللہ دے نبی علیہ السلام نے مینوں کام بھیجنا نا تے میں جانا کام تے کھیل دے رہنا تے لیٹ ہو جانا، تے نبی پاک علیہ السلام نے پچھوں دی آنا تے آ کے میری گودی چ مارنی، اور تینوں کڑایا کدھر سی، کدھر پیا پھردا ہے، پیار دے نال۔ او انس بن مالک یقین سی، ایمان سی اللہ سے پختہ کہ جو رب کو منگنا ہے رب نے دینا ہی دینا ہے، رب نے دینا ہی دینا۔ تے جدو اخلاص دے نال، یقین کامل دے نال رب کو منگیا جائے نا تے ایمان والے او سدھو پوریو رب موڑدا نہیں جائے۔ آ دل چو گلاں کڑ دیو، اے شکوے کڑ دیو کہ رب دیندا نہیں، ساڈا تے رب او ہے جڑا خالی بندے نو موڑدا ہی نہیں۔ آؤ مسلمانوں ذرا غور کر دے جانا، حضرت انس بن مالک خادم رسول صلی اللہ تعالی علیہ وسلم، آؤ ذرا غور کر دے جانا، آپ دی جناب والا زمین نا بسرے دے اندر، آپ دیاں زمیناں دی جناب والا کھیتی باڑی کرن والا، آپ دے جناب والا جڑا ملازم رکھیا ہے۔ آؤ ذرا غور کر دے جانا، جڑا کہندا ہے نا اللہ سندا نہیں، جڑا کہندا ساڈیاں دعاواں قبول نہیں ہوندیاں، آ ذرا رب دے در دے اندر، آ ذرا میں تینوں وکھاواں اللہ تے اودوں دیندا ہے، اس جگہ تو دیندا ہے
اس طرح دیندا ہے جس تو بندے دا گمان بھی نہیں ہوندا۔ اللہ کیویں دیندا ہے غور کر دے جانا۔ اے جناب والا بصرے دی زمین ہے، حضرت انس بن مالک دے کول آیا، آ کر کے غلام کہن لگا اے حضرت انس بن مالک جی، حضرت انس بن مالک جی قید سالی پہ گئی ہے نا، اب دیکھو نا ہر بندہ ہن سندھو پوریا، فیصل آباد، لاہور، اسلام آباد، پاکستانی ہر بندہ دعا پیا کر دے، دعا پیا کر دے اللہ سونے آسمانہ تو بارش برسا دے، آسمانہ تو بارش برسا دے۔ ساڈیاں دعاواں دا کی حال ہے؟ موٹر سائیکل تے دو سجن گلاں کرن ڈے نے جاندے جاندے دل چ خیال آیا یار دھند بڑی، سموگ بڑی، اچھا یار اللہ کتے میہ پا دے، اللہ اچھا کہن کتے ڈیا موٹر سائیکل تے او کدی تو رب نو رب دی شان ہے گی تو ادب دے نال بہ رب دے کولوں منگ۔ اے پاکستان دا بادشاہ نہیں، ایک خطے دا ایشیا دا بادشاہ نہیں، یہ ساری کائنات دا بادشاہ ہے، تیو دے کلو دی شجان شان منگ، طریقہ کار نال منگ۔ اب ایک بارش کی میں ہوں دی حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ آیا، جناب ملازم آکے کہن لگا حضرت جی ویکھو نا قید سالی پہ گئی ہے، ڈنگر بھی پیاسے پہ مر دینے، اے جناب ہر پاسے ہریالی سی، اے بارش نہ ہون دی وجہ تو ہر پاسے سوکی سوک پہ گئی، کوئی پٹھے دا تیلا نظر نہیں آندا، کوئی ہریا گاہ نظر نہیں آندا، کوئی ہری شہر نظر نہیں آ رہی۔ اللہ دے گاڑی دعا کرو، کچھ کرو نہ جدے نال بارش ہو جائے۔ ویکھنا الہم اللہ، اللہ فرماؤندے نے او بندیا میری بارگاہ دے اندر آ جا، میں تیریاں فریاداں سن والا، میں بارشاں عطا کرن والا، میں بیماریاں دور کرن والا۔ ادھروں جناب والا حضرت انس بن مالک آپ جناب والا چلدیاں اپنے زمین دے جناب والا تھوڑے جا ٹکڑے تو دور جا کے آپ نے وضو فرمایا، آپ وظیفہ ذہن دے اندر ذہن نشی کر لائے، جدوں تینوں بیماری تو شفا چاہیے ہوئے، جدوں جناب والا رزق چاہیے ہوئے، جدوں اولاد چاہیے ہوئے، جو بھی چاہیے ہوئے، اللہ دی بارگاہ دے اندر آ کام کر لینا، اے تیری ذمہ داری عطا فرما دینا، میرے اللہ دا کام ہے۔ وہ کام کیے نا حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ، آپ نے وضو فرمایا، وضو فرماؤں تو بعد اللہ دی بارگاہ کھلو گئے، اللہ دی بارگاہ دے اندر ہاتھ بن کے نماز پہ پڑھ دینے، انہاں نے 2 رکعات نماز نفل پڑھیے نا، نفلان تو بعد اللہ دی بارگاہ دے اندر دعا پہ کر دینے، اللہ دی بارگاہ انج کر کے ایمان والے آؤ سدو پوری آئے، جڑا بندہ اعتراض کر دے اللہ سندا نہیں، جڑا اعتراض کر دے اللہ دعا سندا نہیں، اللہ دعا نو قبول نہیں کردا۔ اللہ رب العالمین دے نبی دے صحابی حضرت انس بن مالک کو ویکھن والیاں ویکھیا، این نفل پڑھ کے جدو دعا واسطے ہاتھ چکے نے، ہجے ہاتھ واپس نہیں لوٹے، اللہ نے بارش برسا چھڑی، اللہ نے آسمانہ تو بارش برسا چھڑیے نا۔ اے جناب والا مورخ اسلام اللہ دی قسم ذرا غور کردہ جائیں، اللہ کی میں دیندہ ہے۔ امام زہبی رحمت اللہ تعالیٰ علیہ آپ فرماؤندے نے حضرت انس بن مالک نے جدو ہاتھ تھلے کیتے نے، اللہ رب العالمین نے بارش بھی انس بن مالک دی دعا دے نال پائی بھی ہوتے، جتھے انس بن مالک دی زمین جتھے حضرت انس بن مالک دی زمین سی، اللہ رب العالمین نے دعا دی برکت دے نال بارش برسا دیتی۔ یہ 2 سنداں دے نال ایک کرامت موجود ہے۔ اج تو کہنا اللہ دعا نہیں سندا، وہ تینوں منگن دا چج نہیں، وہ تیرے منگنے چ کمی آ سکتی ہے، رب دے دین چ کمی آ سکتی، رب دے دین چ کمی نہیں آ سکتی۔ کدی اللہ دے در دا منگتا تے بن رب تے سندا ہے۔ عرشاں والا کسے نو بھی خالی موڑدا نہیں، عرشاں والا کسے نو بھی خالی موڑدا نہیں، دل بندیاں دے رکھ لیندا توڑدا نہیں، عرشاں والا کسے نو بھی خالی موڑدا نہیں۔ میں کئی باری آزمایا ہے جد مشکل ویلا
مشکل ویلا آیا ہے اس دم اللہ، اس دم اللہ بندے نو کلیاں چھوڑ دا نہیں، عرشا والا کسے نو بھی خالی موڑ دا نہیں، عرشا والا کسے نو بھی خالی موڑ دا نہیں، حد کوئی نہیں اس دے کرم دی، اونوں فکر ہے ساڈے برم دی، اونوں فکر ہے ساڈے برم دی، پردے کج لیندا اے، پردے کج لیندا اے، لوکاں وانگو کھولدا نہیں، عرشاں والا کسے نو بھی خالی موڑ دنے۔ کدی او دے کولوں منگ ہیں اج بابا جی دی کرامت کی اللہ دی قسم ہے ساڈا بابا بڑی کرنی والا کیویں جی بابا جی ہن نواں مرید ہو رہا تینوں کرامت سنا رہے نے ساڈے کول ایک بی بی اوندی سی بڑی بڈھی بی بی بڑی بڈھی بی بی او دا جناب پتر بالکل نالائق سی ساڈے کول اوندی سی تے اسی جناب دعا کیتی او دا پتر کمے لگ گیا بابے دی گل جھوٹ ہو سکدی پر رب دی گل جھوٹ ہو سکدی انسان غلطی کر سکدا ہے پر میرے رب دے کول غلطی ہو سکدی آؤ ذرا غور کرو توحید والے اللہ والے بن جاؤ کیڑے بن جاؤ مینوں گل یاد آئی ذاکر نائک صاحب دی انہوں نے کسی نے پوچھا نا کہ جنت چ کون جائے گا بریلوی جنت چ جائے گا دیوبندی جنت چ جائے گا وہابی جائے گا شیعہ جائے گا انہوں نے کہا جی سارے جانے کہو سبحان اللہ سارے ہی جانے انہوں نے کہا جی حضرت ہے کیویں انہوں نے کہا جی جیڑا بندہ رب دی مندا ہے رب دی رسول دی مندا ہے او بھاویں فیصل آبادی ہوے بھاویں لاہوری ہوے بھاویں کراچی ہوے بھاویں سیالکوٹی ہوے رب نال تعلق ہوے تے بندہ جنت چوں رہ سکدا مسلک دی گل نہیں رب نے کوئی مسلک دیاں قیداں نہیں لائیاں اللہ نے قید صرف اینی لائی من یطیع الرسول فقد اطاع اللہ اللہ نے رابطہ قائم کر اللہ دے کول دعا منگ انج دعا منگ جویں نبی ابراہیم دی بیوی نے منگی آؤ ذرا غور کرنا دعا چ طاقت کتنی بندہ جڈا بھی پھسیا ہوئے نا دنیا دار ساتھ چھڑ جاندے نے بھرا بھی اوکھے ویلے ساتھ چھڑ جاندے نے پر رب ساتھ نہیں جے چھڑدا آؤ مسلمانوں ذرا غور کر دے جانا میرے امام الانبیاء امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے سینے تے قرآن نازل ہویا میرے نبی تو پہلے حضرت ابراہیم خلیل گزرے نے اللہ دے پیارے خلیل گزرے نے اللہ رب العالمین دیاں یاداں والے اللہ نال پیار کرن والے اللہ رب العالمین سچیاں محبتاں کرنے والے کون ابراہیم خلیل آؤ ذرا غور کرنا اللہ رب العالمین نے فرمایا اے میرے پیارے خلیل ذرا ہجرت کرو نا ذرا ہجرت کرو تے اپنی سیدہ اما سارا نو لے کے ہجرت کرو نا آؤ سدھو پوریو بڑی بڑی واقعہ سنیا جے مگر میں تینوں ایک نقطے دی گل دسن لگا ایک وظیفہ دین دل لگا وا جیڑا جمعے دے اندر پریشان حال بیٹھا ہے جیڑا کہندا ٹیکس ود گئے فیکٹریاں بند ہون والیاں نے ٹیکس ود گئے جناب بجلی دا بل نہیں دتا جا رہا اسی مزدوراں نوں تنخواہاں دئیے یا اپنے اخراجات پورے کریے آؤ میرے او ویرو ذرا غور کر دے جانا کدی اللہ دے نال تعلق قائم تے کر کے ویکھنا میرا اللہ تینوں اینا عطا کرے گا میرا اللہ تینوں اوتھوں عطا کرے گا جتھوں تیرے ذہن و گمان دے اندر نہیں ہوئے گا ادھروں جناب والا حضرت ابراہیم خلیل اللہ دے خلیل اپنی گوجاں نوں لے کے نکلے نے چل دیاں میرے امیرا ایک ایسا علاقہ آیا اس علاقے دا بادشاہ بڑا ظالم ہے نا اس علاقے دا بادشاہ بڑا فاسق تے فاجر ہے نا اینو
جناب والا خبر پہنچی ایک بی بی آئی ہے، اے بڑی خوبصورت بی بی آئی ہے، نال او دے کلندائے نال ابراہیم خلیل نو علیحدہ تاڑ دیتا۔ اے جناب والا ذرا سماعت فرمائی، اپنے عقیدے نو پختہ کر لائے، اپنے عقیدے نو ایمان دے نال مضبوط کر لائے، اپنے عقیدے نو اللہ دی توحید دے نال وابستگی دے لائے۔ اگر اج مسلماناں تو اللہ دے نال گلے کردا نہ مر جائیں کہ میریاں دعاواں سندا کوئی نہیں، میریاں اللہ پوریاں کردا کوئی نہیں، اگر تیریاں دعاواں قبول نہیں ہو رہیاں، اگر تیریاں دعاواں قبول نہیں ہو رہیاں، اے دا مطلب ہے تیرے منگنے دے اندر کمی ہے، رب دے دین دے اندر اللہ دے دین دے اندر کمی نہیں آ سکتی۔ اللہ رب العالمین دے جناب والا پیارے خلیل نے ایک کمرے دے اندر تاڑ دیتا گیا۔ ادھروں میرے نبی دی زوجہ سیدہ طیبہ طاہرہ زاہدہ عابدہ ساجدہ ماجدہ اما جی سارا نو ایک کمرے دے اندر تاڑ دیتا۔ ایک کھوڑی اما سارا جنہوں پتہ ہے میرا نبی ابراہیم ہے نا، میرا خامد جڑا ہے وہ نبی ہے نا، میرا خامد خلیل ہے نا، میرے خامد نے اسماعیل علیہ السلام نے آنا ہے نا۔ ایک کون بیوی ہے جڑی جان دی ہے میرے نبی میرے خامد نو اللہ نے نبوت دا درجہ دیتا ہے۔ میں اپنے خلیل نو اپنے ابراہیم نو نبی بھی منیا ہے، وہ دی نبوت دیتے ایمان بھی لے کے آئی ہاں۔ تیری تے میری اما تیرے تے میرے نالوں بہتا جان دیاں نے نا کہ میں پکارنا کنوں ہے نا، میں کسے تے تانوں تشریح کرندا دی نہیں۔ پھڑ قرآن اپنے مسلک دا کھول ابراہیم علیہ السلام دا قصہ، پھڑ اپنے مسلک دا قرآن، کدی سورت انبیاء پڑھیا کر، کدی سورت مریم پڑھیا کر، تینوں پتہ لگے دعاواں قبول کون کردا ہے۔ میرے ویر بابیاں دے پیو دا دین نہیں، اے دین تے میرے مصطفیٰ کریم دا ہے نا، اے قرآن نو نازل کرن والا اللہ ہے نا، جو رب نے لکھ دیتا ہے انہوں کوئی مٹا نہیں سکدا۔ ادھر جناب والا جدو سیدہ کمرے دے اندر نے سیدہ نو پتا چلیا کہ جدو کمرے دے اندر بند کیتا جا رہا ہے کہ ایک شیطان نے میرے کھولے آنا ہے، خبرہ پہنچ گئیاں کہ بیوی جناب عورت تاڑ دیتی گئی ہے۔ ادھر سیدہ سارا دے قریب کوئی نہیں، نہ کوئی پرا نظر پہ آیا ہوندہ ہے، جڑا خامد نبی ہے انہوں علیحدہ تاڑ دیتا گیا ہے۔ اب ایکنا میرا اللہ کیویں سندا ہے، میرے اللہ نے جب فرمایا وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قریب، میرا اللہ تے فرماؤں دے نے تیرے ماں باپ نے بعد دے اندر ہونا ہے، تیرے بیوی بچیاں نے بعد دے اندر ہونا ہے، تیرے پہنا پراواں نے بعد دے اندر ہونا ہے۔ وہ بندیاں میں رب تیرے قریبا، مینوں پکاریا کر، میرے کولوں منگیا کر، میں رب تینوں عطا کراں گا۔ سیدہ سارا دا عقیدہ توحید والا، سیدہ سارا نے جناب انہاں نے نفل پڑھنے شروع کر دیتے۔ جدو سیدہ سارا نے نفل شروع کیتے نے، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ نے جناب والا اس روایت نو نقل کیتا ہے، سیدہ نے نفل پڑھے، نفل پڑھن تو بعد اللہ دی بارگاہ دی اندر ہاتھ جھکے عرض کیتی اللہم ان کنت آمنت بک وبرسولک واحسنت فرجی الا علی زوجی۔ اللہ سونیا تسی جان دے ہو، اللہ سونیا تسی جان دے ہو، میں تواڈے رسول تے سچے رسول تے ایمان لے کے آئی ہاں، اللہ جی تواڈے بندے نبی ابراہیم تے ایمان لے کے آئی ہاں، اللہ سونیا تسی جان دے ہو واحسنت فرجی الا علی زوجی فلا تسلط علی غاد القافر۔ اللہ سونیا تسی جان دے ہو اج تک میرے قریب کوئی غیر محرم نہیں آیا۔ وہ مسلمانہ ذرا غور تے کرنا، دعا کرن والی بی بی سارا دعا اللہ دے کولوں کیتی جا رہی ہے۔ سیدہ سارا بھی جان دیاں سن اللہ نے میرے ابراہیم خامد نو نبوت دیتی ہے نا، مگر سیدہ سارا نے جدو دعاواں دیاں باریاں آئیاں، سیدہ سارا نے
اپنے خامد دے کولوں منگیا نہیں، اپنے خامد نو پکاریا نہیں، بلکہ اللہ دی بارگاہ وچ دعا کیتی، اللہ سونیا اے نیلی چھت دے مالکا، اے ساری کائنات نو پالن والیا، اے ساری کائنات دے پالن خارے اللہ، میرے خامد نو اگ چو بچاؤن والیا، اللہ سونیا میری پاک دامنی نو تو جان دے، اللہ میرے خامد تو علاوہ اج تک میرے کوئی قریب نہیں آیا، اللہ میں تینوں پکار نہیں ہوں، میری دعا نو قبول فرما لے۔ ادھروں شیطان بادشاہ جدو قریب آیا، ادھروں دعا نہ اثر ہویا، ادھروں جناب جدو شیطان قریب آیا آ کر کے ہاتھ لان لگا، اللہ نے دعا دی برکت دے نال بادشاہ دے جسم نو روک چھڑیا، تے رب نے روک کے فالج دا ٹہ کر کے اس ظالم نو وکھا چھڑیا، تے آن والیاں تیریاں تے میریاں نسلاں نو امتاں نو دس دیتا کہ دعاواں نو قبول کرن والا، دعاواں نو قبول کرن والا اللہ، نہ میرے ویرا کدی وی نہ امید نہ ہویا کر، اللہ دی بارگاہ دا سوالی بن جا، اللہ دے در دا منگتا بن جا، جدو تو اللہ دی بارگاہ دا منگتا بن جائے گا، اللہ دے نال رابطہ قائم کر لے گا، اپنے ایمان نو ڈولن نہیں دے گا، میرا اللہ تے اولادا وی اودوں دے چھڑ دے جدو لوگ کہن ہن ہونا نا ہونی اولاد ہوئی، کوئی بندہ بڑھا ہو جائے نا تے بی بی بڑھی ہو جائے تے دل دی اندر بے اولاداں دی خواہش ہوندی ہے، اللہ سانو بھی اولاد تو نواز دے، تے اللہ دی قسم دعا کرو اللہ جننے بے اولاد بیٹھے نے سب بے اولاداں اولاداں عطا فرمائے، رب دا در نہ چھڑ تو او دے کل دعا منگی جا، کنڈی کھڑکائی جا، تے جدو رب نے دروازہ کھولنا ہے نا، میں تے انج کہنا رب کھولدا نہیں ہوندا، رب دروازے پٹ کے سٹ جاندا کہ لے ہن لئی جا، میں تینوں دین دی حد کر دینی ہے، تیرے کول جو منگیا جاندا منگی جا۔ آؤ مسلمانوں ذرا غور کرنا، اللہ دا قرآن، اللہ رب العالمین نے فرمایا ذکر رحمت ربک عبدہ زکریا، اللہ فرماؤندے نے قرآن نو پڑھ، قرآن دے وچوں پڑھ، میں رب دعاواں قبول کردا ہاں، میں اللہ دعاواں نو سندا ہاں، میں اللہ دعاواں نو قبول کرن والا، میرے تو علاوہ کسے دے در تے نہ جانا تیرا کام ہے، میری بارگاہ دے اندر آ جانا تیرا کام ہے، عطا فرما دینا میرا کام ہے۔ اللہ رب العالمین نے فرمایا ذکر رحمت ربک عبدہ زکریا اذ نادى ربہ نداء خفیا، اللہ رب العالمین نے فرمایا آؤ سدھو پریو، آ میری یہ سن والی ماں دے بہنوں ذرا سماعت فرماؤنا، اللہ دی اتے کدی بھی اپنے ایمان نو ڈولن نہ دیں، اے نہ کہیں جناب فلانی جگہ تو فلانا بندہ جناب بچے دیندا ہے، اولاداں دیندا ہے، اولاداں دین والا اللہ، نبیاں نو دین والا اللہ، صحابہ نو دین والا اللہ، تابعیاں نو دین والا اللہ، تبع تابعیاں نو دین والا اللہ، محدثین نو دین والا اللہ، مفکرین نو دین والا اللہ، مشائخ نو دین والا اللہ، تینوں تے مینوں دین والا بھی، مینوں تینوں دین والا بھی اللہ۔ آؤ ذرا غور کرنا، عقیدہ بنا لو، اج تو بعد جدوں بھی دعا کرنی ہے خالصتاً اللہ دی بارگاہ وچ کرنی، کدی بارگاہ وچ کرنی ہے جدوں تو اللہ دی بارگاہ، اللہ نے خود فرمایا نا کہ دعا منگو میرے کول، میں اپنے کولوں گل کرن دیا، میری کیوں اوقات، میری گل میرے منہ تے مار، مگر رب دی جدوں گل آ جائے پھر منہ موڑنا نہیں۔ اللہ رب العالمین نے فرمایا والذین یدعون من دون اللہ، والذین یدعون من دون اللہ لا یخلقون شیئا وهم یخلقون، اموات غیر احیاء وما یشعرون ایان یبعثون۔ اللہ دا قرآن، اللہ رب العالمین نے فرمایا اور وہ دوسری ہستیاں
من دون اللہ، وہ دوسری ہستیاں، آؤ ذرا غور کر دے جانا، انج کہہ لو پنجابی دی اندر کہ میرے تو علاوہ والذین یدعون من دون اللہ، میرے تو علاوہ جنہاں نو تسی پکار دے ہو، میرے تو علاوہ جنہاں دے کول تسی جاندے ہو، میرے تو علاوہ جنہاں کول شفاواں لین جاندے ہو، میرے تو علاوہ جنہاں دے کول دولتاں لین جاندے ہو، لا یخلقون شیئا، لا یخلقون شیئا وهم یخلقون، اللہ فرماندے نے جنہیں اللہ کو چھوڑ کر لوگ دعا کرتے ہیں، لا یخلقون شیئا، وہ کسی چیز کے بھی خالق، لا یخلقون شیئا، اللہ فرماندے نے آؤ ذرا غور کر دے جانا، انہاں دو تین حرفاں تے دو لفظاں تے غور کرنا، لا یخلقون شیئا، اللہ فرماندے نے زمین بناؤن والا میں، لا یخلقون شیئا، اللہ فرماندے نے آسمان بناؤن والا میں، لا یخلقون شیئا، اللہ فرماندے نے انساناں نو بناؤن والا میں، لا یخلقون شیئا، اللہ فرماندے نے پرندیاں نو بناؤن والا میں، لا یخلقون شیئا، اللہ فرماندے نے آدم نبی نو بناؤن والا میں، لا یخلقون شیئا، آدم نبی نو جنت چوں باہر لے کے آن والا میں، لا یخلقون شیئا، نو نبی دی کشتی نو پار لنگھاؤن والا میں، لا یخلقون شیئا، موسیٰ کلیم اللہ نو سمندر پار کراؤن والا میں، لا یخلقون شیئا، ابراہیم خلیل نو اگ چوں کڈن والا میں، لا یخلقون شیئا، یونس علیہ السلام نو مچھلی دے پیٹ جو کڈن والا میں، لا یخلقون شیئا، بدر دے اندر فتح دین والا میں، لا یخلقون شیئا، ایک نبی دنیا تے آیا سارے مخالف نے، لا یخلقون شیئا، اسلام دا بول بالا کرن والا میں، لا یخلقون شیئا، نبی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تے آن والیاں پریشانیاں نو ختم کرن والا میں، لا یخلقون شیئا، صدیق اکبر دیاں حفاظتاں کرن والا میں، لا یخلقون شیئا، عمر جرتاں دین والا میں، لا یخلقون شیئا، عثمان غنی نو عطا کرن والا میں، لا یخلقون شیئا، خیبر دے موقع دے اتے علی نو بوا پٹن دیاں طاقتاں دین والا میں، لا یخلقون شیئا وهم یخلقون، اللہ فرماؤندے نے اے جنہ دے کول جاندے ہو انہاں کول کچھ نہیں، سب کچھ دے میرا ہے۔ ادھروں جناب والا زکریا علیہ السلام اللہ فرماؤندے نے، زکریا علیہ السلام دنے بھی دعا کر دے، اللہ فرماؤندے نے راتی بھی دعا کر دے، تے میرے کولو رو رو کے عرضہ کر دے، اللہ سونیا بڑھاپے دے اندر چلا گیا وا، اللہ سونیا اذ نادا ربکم نداء خفیہ، جناب زکریا علیہ السلام نے دعویٰ کرنے والے اللہ دی بارگاہ، زکریا علیہ السلام صبح بھی دعا کر دے، اذ نادا ربکم، اللہ دی بارگاہ دعا کر دے، کی دعا کر دے اللہ سونیا، قال رب انی وہن العظم منی فاشتعل الرأس شیئا ولم اکن بدعائک ربی شقیا، اللہ دی بارگاہ دعا کر دے، اللہ سونیا بڑھاپے دے اندر چلا گیا، اللہ سونیا یا آخری عمرے چلا گیا، ساریاں رب نے حدہ موقع دیتیاں، اللہ فرماؤندے نے میں زکریا علیہ السلام نو اودوں پتر دیتا جدوں زکریا علیہ السلام دے ہڈاں پیراں چ نکھاں مک گئیاں، جدوں لوگ کہندے نے تے بانج ہو گیا، حضرت زکریا علیہ السلام دی بیوی جدوں وقت اولاد قریب آیا تے بیبیاں کہن لگیوں میریو پینو ایمان مضبوط کر لو، اللہ دے نال رابطہ جوڑ لو، کوئی نہیں جی اللہ تو علاوہ اولاداں دیندا، کوئی نہیں جی اللہ تو علاوہ مرداں تو شفاواں دیندا، اللہ دے نبی علیہ السلام نے فرمایا جدو جناب والا بی بی دے کول بیبیاں بیٹھیاں تے بی بی دا پتہ لگا کہ اللہ اولاد دین والا ہے، اللہ نے اولاد دینی ہے، تے بیبیاں کہن لگیاں ایس عمرے تے بچہ
ایس عمرے تے بچہ ہو ہی نہیں سکتا. اللہ نے فرمایا اے ذکریہ اے لوگ جڑے کہندے نے او نہیں سکدا میں پیدا کر کے وکھاواں گا. اللہ جی کیویں پیدا کرو گے؟ اللہ رب العالمین نے فرمایا گھبرائی نہ میں تینوں کلا پتر ہی نہیں دینا، جڑا تینوں پتر دینا ہے نال نبی بھی بنا دینا ہے. اللہ فرماندے نے نال نبی بھی بنا دینا ہے. تے پھر کیوں نہ کہیے وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ. ہن سمجھ آئی دعاواں سننے والا کون ہے؟ وَمَا تَوْفِيقِ إِلَّا بِاللَّهِ.